دعا برائے ظہور حجت خدا جل فرج و شریف اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ الطیبین الطاہرین المعصومین المظلومین علیہ السلام فی هذه الساعة وفی کل ساعت من ساعات اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و آئینہ حتی تسکنہ ارزقات و تمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل اللباس یا باب الحوائج ادرکنی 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 ولا تولکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد الہی بحق محمد و آل محمد تمام سادات و غیر سادات عزاداران امام مظلوم کربلا دا اس مقدس مقام تے ٹر آیا اپنی بارگاہ دے وچ منظور تے قبول فرما جڑے مومنین عزادار بیمارن اس پاک ذکر دا صدقہ بہت جلد صحت کاملہ عطا فرما جڑے مومنین اس دنیا تو انتقال فرما گئے محمد و آل محمد دی عزت دا واسطہ درجات بلند فرما میرے سامنے جتنے بھی موالیان حیدر قرار عزاداران امام مظلوم کربلا تشریف فرما ہو ذہنہ دے وچ شرعی حاجات رکھ کے دعاواں دی قبولیت دے واسطے بآواز بلند صلوات پڑھو زندہ باد زندہ باد مردہ باد محمد و آل محمد وأجل فرج آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات پڑھو محمد و آل محمد معزز سادات و مومنین اجازت ہے نور پاک دا آغاز کرتے ہیں اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الحمد
الصلاۃ والسلام علی محمد مصطفیٰ شفیع المذنبین ابی القاسم محمد والصلاة والسلام على هو زینة المسجد والمنبر ساقی الحوض والکوثر وسیع خیر البشر امام المشارق والمغارب صدیق اکبر فاروق اعظم یا سبدینا امیر المومنین نعرہ حیدری آج پہلی واری دربار دے وچ جڑے مکانی آئے بیٹھے ہو انہاں بندیاں نوں دعوت دے رہے ہیں مسائل آج پہلی واری دربار دے وچ تے پینو عمران دیاں دی جڑی کڈا نہیں گھر تو باہر آئی مخدومہ کل نبیان بسم اللہ بابا لکھ دفعہ پڑھ دا جڑے رومن دے نیت تے آئے بیٹھو رومن دے دن اتنا روے جو زہرا راضی ہو ونجے آج پہلی واری دربار دے او پینو عمران دیاں دی جڑے کڈا نائی گھر تو باہر آئی مخدومہ کل نبیہ ماں حسین دی رات مولا اس غم دے سوا دنیا دا کوئی غم نہ دیکھو بڑی عظیم عبادت ہے حسین کو رونا بڑی عظیم عبادت ہے میں لفظ دفعہ پڑھ دا آج پہلی واری دربار دے وچ او پینو عمران دیاں دی جڑی کڈا نائی گھر چوں باہر آئی مخدومہ کل نبیہ ہن مصائب دی دعوت دے رہے ہیں جنہ ماتم کرنا ہے جڑے مکانی آئے بیٹھے ہو اگلی 70 بڑی اوکھی ہے بسم اللہ اگلی 70 سننی ہے بسم اللہ بابا لکھ دفعہ پڑھ دا آج پہلی واری دربار دے وچ او پینو عمران دیاں دی جڑی کڈا نائی گھر تو باہر آئی
مخدوما کل نبیا ہوں جنا ماتم کرنا ہے بسم اللہ اپنی سمجھ میں صدقے ہوئے جا اج اپنی سمجھ دی گل ہے نا بابا اج پہلی باری دربار دے وچ او پینو عمران دیاں دی جڑے کڈانائے گھر تو باہر آئی مخدوما کل نبیا اگلی سطر بابا سنیے جنہاں ماتم کرنا ہے انہاں کمینیاں نے گل کڑی کیتی ہے اے گل روڑ والی ہے اے کمینے عدل اندی کوئی نہیں منڑی دربار دے وچ وہ آئے ہائے یہ تو گل سمجھنا نہیں اے کمینے حسس کے عدل اندی کوئی نہیں منڑی او دربار دے وچ وہ توڑے قسم چاوے پتران دی اے کمینے حسس کے عدل دیو اے او جیا ورسا نبی دی کو وجہ گر تائے اٹھ دے با اے او گل ہے رمڑ والی بابا میں صدقے ہو ونجا قربان اندی کوئی نہیں منڑی او دربار دے وچ وہ توڑے قسم چاوے پتران دی اے کمینے حسس کے آدم دیو اے او جیا ورسا نبی دی کو ونجے گھر تائیں اٹھ دے با میں صدقے ہوئے میں قربان ہو من جمع حسین دی رات توڑی محبت کو وے کے میں بابا ہائے میں سیدہ میں کیویں پڑھا اج پہلی باری دربار دے وچ او پینو عمران دیاں دی جڑی کڈانائے گھر تو باہر آئی مخدوما کل نبیا اپنی سمجھ دی گل ہے نا بابا کوئی ایسا لفظ نہیں جڑا تساں نے نہ سنیا ہوئے مقصد عبادت دے نال رومن دے نال اے کمینے عدل اندی کوئی نہیں منڑی دربار دے وچ وہ توڑے قسم چاوے پتران دی دیو اے او جیا ورسا نبی دی کو ونجے گھر تائیں اٹھ دے با میں صدقے میں قربان ہو ونجا بسم اللہ میری سین مسلمانہ دے دربار دے وچ کھلوتی ہے بزرگ پڑھ دیاں دین میری سین کھلوتی رہی ہے تھک پئی ہے مسلمانہ اے نہیں آکھا زہرا تھک پئی یوسف میری سین دعویٰ دندے مسلمانوں میں پیو دا حق منگنائیا اے مسلمان آدن اگر تیرے کل کوئی تحریر ہے کوئی ثبوت ہے تے سانو دے جڑے ویلے مسلمانہ نے آکھے پیو دا کوئی ثبوت ہے تدے اویلے میری سین نے کیا کیتا ہے ہاتھ نکلیا سناد وکھاون کیتے جس دم حسنین دمادا ایک شمر نے مزاج نے مار کے کوڑا ہاتھ تروڑ دیتا زہر میں صدقہ ماں حسین دی راضی ہو جائے ماں حسین دی کوئی غم نہ بکھاؤ ہاتھ نکلیا سناد اب کھاون کیتے
کشمر مزاج نے مار کے کوڑا ہاتھ تروڑ دیتا زہرا بسم اللہ میری سین دربار دے وچوں ولیے بابے دی قبر تے آئیے بی بی رو کے آدھیے بابا اٹھ ویک دین رن گئی ہے نبیاں دے سردار دی آواز آن دیے زہرا میں نو دربار دا حال سنا او میری دی میں کون دربار دا حال سنا جنہ ماتم کرنے وین پڑھنا چاہنا جڑ ویلے نبیاں دے سردار نے آکے میں کون دربار دا حال سنا او ویلے میری سین بابے دے منہ تے منہ رکھے اچرنیے زہرا تے رو کے آدھیے تینڈا کفن بھی میلا نہیں ہویا او میں مک گئی رو رو کے بی بی رو کے آدھیے میں حق منگے آئے تیرے امتیاں تو وہ میں سائلہ مانگ کھلو بی بی رو کے آدھیے میں حق منگ دی رہیاں مسلمان ہس دے رہے ماں حسین دی راضی ہوئے بڑی عظیم عبادت ہے مظلوم دے ذکر دے وچ رونا اس تو وڈی کوئی عبادت کوئی نہیں ایک حصہ عبادت دا مکمل ہو گیا میرا دل چاہتا ہے میں ایک دو قصیدے تو انہوں شاہ دوں چونکہ انہی ہسیاں دا مصائب ہے انہی دا فضائل ہے دوویں ذکر ضروری تو میں چونکہ محرم دے ایام ہیں تو اے سلسلہ جڑا ہے مصائب دا پہلا مصائب اے اس واسطے رکھے کیونکہ زیادہ تو زیادہ ساڑی عبادت ہو ورنہ فضائل جڑے ہیں وہ 10 محرم دے بھی ہیں سرکار دے خطبات ہیں 10 محرم والے دن بھی ایک 10 جی ہاں مصائب اور فضائل بھی ہے 10 محرم دے دن سرکار نے خطبے پڑھے اور سرکار نے ڈسے کہ اسی کون ٹھیک ہے میں تھوڑی محبت کو وے کے چونکہ آج 2 محرم ہے تو 2 محرم نو سرکار دا قافلہ کربلا دے وچ آئے اس سے ضمن دے وچ میں ایک واقعہ پیش کرنا چاہنا کچھ چیزاں ہوندیاں مخصوص ٹھیک ہے تو وہ پھر مخصوص مجمع بھی ہوندن تو بڑا سنجیدہ اور پڑھے لکھیا مجمع میرے سامنے تشریف فرمائے ایسیاں محفلاں بار بار نہیں ملدیاں تو آج دے دن دے حوالے دے نال مخصوص جڑا میرے کول جملہ ہے فضائل ہے وہ پیش کرنا چاہنا جمعہ دا روز جمعہ دی نماز تو بعد نبیان دا سردار اپنی مسند دے تشریف فرما ہے یہ معمول ہے سرکار دا کہ نماز تو بعد سرکار اپنی مسند دے تشریف فرما ہوندے ہیں ممبر تے جڑے مدینے دے لوگ ہیں وہ اپنے مسئلے گھن کے سرکار دے کول آندے ہیں ٹھیک ہے سرکار ایویں محفل لگی ہوئی ہے انہاں دے مسئلے حل پہ کریں دیں اتنی دیر تائیں ایک مدینے دا وسطہ سرکار دی محفل دے وچ آ گیا تھوڑا بیدار ہو کے سننے او سرکار دی محفل دے وچ آیا ڈے کے آدھے مولا جڑا میرے دل دے وچ خیال ہے وہ بڑا عجیب ہے سرکار فرمیندن تیرے دل دے وچ جڑا خیال ہے وہ میں محمد جان دا کیا بات ہے آل محمد سلامت رکھے یا جڑا تیرے دل دے وچ خیال ہے او میں محمد جاندہ اے ڈے کے آدھے مولا او گل ہی ایسی ہے تساں تھوڑا جا وکھرے ہوو تو میں او گل تو ساڑھے نال کرا سرکار فرمیندن
جڑی تیری گل ہے وہ میں تے جاندا، لیکن جڑی تیرے اندر دے وچ جڑا خیال ہے، کیونکہ مقصد ہوندا ہے یار گل دے وچ، کوئی نتیجہ ہوندا ہے۔ سرکار فرماندے شرع دے وچ، شریعت دے وچ کوئی شرم کوئی نہیں، تو ایویں کر جڑا تیرے اندر سوال ہے نا، وہ سوال انہاں سارے دے سامنے پوچھتا کہ انہاں نو بھی پتہ لگ ہوندا۔ نتیجہ دیوڑا چاہنا جڑے ویلے سرکار نے آکھے نا، ہون ایویں جھک جھک کے نا سرکار کو آدھے سرکار کڈائیں میرے اندر ایک خیال آندے کہ میں حلال دا ہاں یا حرام دا۔ بڑی اوکھی تے عجیب جی گل ہے، لیکن نتیجہ جڑے ویلے میں دیساں سارے حلالی موالی یقیناً بول سن۔ سرکار میرے دل دے وچ کڈائیں ایک خیال آندے کہ میں حلال دا ہاں یا حرام دا۔ سرکار فرماندے تیرے دل دے وچ خیال تے بڑا عجیب آئے۔ سرکار فرماندے اچھا بے ونج پہلے میں انہاں لوگاں دا مسئلہ حل کر گھنا وقت تیرا مسئلہ بھی حل کر دا۔ سرکار انہاں لوگاں دا مسئلہ پہ حل کریں دے ہیں، ایویں سرکار خطبہ ارشاد فرما رہے ہیں، ایویں ذکر کردیاں نا سرکار نے کربلا اور امام حسین علیہ السلام دا ذکر کیتا ہے۔ جڑے بیدار بیٹھے یار ویکھنا میرے پاسے نتیجہ دیونا چاہنا، ایویں ذکر کردیاں سرکار نے کربلا اور حسین دا ذکر کیتا ہے۔ او مجمع دے وچ جڑی محفل بیٹھی ہوئی وہ رونا شروع کر دیتا ہونا، جڑے ویلے سرکار دا نام آیا، کربلا دا نام آیا، حسین دا نام آیا، انہوں نے رونا شروع کر دیتے۔ لیکن او جڑا سوال گھن کے آیا ہے نا، او انہاں سارے لوکاں تو اچھا روندا پیا ہے۔ اور نتیجہ سننے نیازِ مولا، او انہاں سارے لوگاں تو نا او میں ڈھائیں مار مار کے روندا بیٹھا ہے۔ سرکار نے ساری محفل چھوڑ کے اس بندے نو کول، نتیجہ سننے نیازِ مولا، سرکار اس بندے نو اپنے کول بلا کے گلے نہ لا کے سرکار فرماندے مبارک ہوئے تو حلال دا، مبارک ہوئے تو مبارک ہوئے تو حلال زادہ ہے۔ سرکار فرماندے حسین دا دکھ ہی اس بندے نو لگ دے جڑا حلال نہ ہو۔ ساڑی خوش نصیبی ہے اسے حسین دے منڑا لیا، اللہ نے سانو ذکر محمد و آل محمد عطا کیتا ہے۔ اے وہ ساڑی تخلیق دی وجہ ہے کہ اسی علی علی کریے حسین حسین کریے۔ تو ایک قصیدہ بہت پیارا، او کل بھی میرا پروگرام ہے لیکن وہ قصیدہ رہ گئے، تو اگر ساڑی مرضی ہوئے امام حسین بادشاہ دی عظمت دا قصیدہ۔ میں محسوس کر رہے ہیں گرمی کافی زیادہ ہے، محسوس کر رہے ہیں، لیکن یہ کہ اس مقام تے تو ساڑا، کیونکہ میرا تے توڑے تے کوئی گلہ ہے ہی کوئی نہیں، گرمی اتنی ہے لیکن بولنا اتنا ہی جتنا میرے مولا نے قبول ہوتی، منظور ہوتی، ٹھیک ہے۔ تو گرمی نو تھوڑی دیر دے واسطے سائیڈ طرف میں، کیونکہ ایسیاں محفلہ ایسے ذکر ہر کسی نے نصیب کے، تو جتنا بھی ٹائم ملے ہوئے، جتنے بھی ساتھ چل رہے ہیں، اپنی بھی کوشش ہوندی ہے اور تو سانوں بھی مشورہ ہے کہ جتنے بھی ساتھ ہیں وہ آل محمد دے ذکر دے بھی، کیونکہ اے ساڑا ذریعہ نجات ہے۔ تو قصیدہ امام حسین بادشاہ دی عظمت دا سارے دی مرضی ہے جی قصیدہ پاک تلاوت کیتا جائے، ایک مل کے عظمت حسین تے بلند صلوات پڑھ لو میں قصیدہ۔ 3 شعبان
جناب امام حسین علیہ السلام کا ظاہری دنیا تے ظہور ہوئے. سرکار اپنے پتر کو چایا ہوئے تے سرکار اپنے پتر کو چاہ کے منہ چم کے جڑا تعارف کروایا وہ قصیدہ پڑھنا. آؤ آؤ سارے دیکھو کیسا حسین ہے. آل محمد وسطہ رکھے. کیا بات ہے. آل محمد توڑی زندگی دراز فرماون. کئی ویلے ان پریشان ہوں تو سانو ویکھ کے میں بھی پریشان ہوں. آؤ آؤ سارے دیکھو کیسا حسین ہے. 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 میرے خوش نصیبی ہے شاعر میرے سامنے تشریف فرما ہے. شاعری کر دو مولا دے شاعر ہو تسی اس چیز میں بہتر سمجھ دو. اور اس کا مقصد ہے نہیں بھی باقی کوئی نہیں سمجھ دو. کیونکہ حسین دے منن والا وہ ان پڑھ نہیں ہو سکتا جاہل نہیں ہو سکتا وہ سمجھدار ہوتا ہے. سارے پڑھے لکھے حضرات تشریف فرماؤ. میں دنیاوی گل نہیں کر رہا تو جو میرے پاس سے کرنی ہے کیسا حسین. اے پھر میں نہیں آکھ رہا رسول آکھ رہے ہیں کیسا حسین. سوالیہ انداز ہے کیسا حسین. اور سوال ہے حسین دے متعلق. سوال ہے حسین دے متعلق. تے سردار آپ فرما رہے ہیں کہ کیسا حسین. پھر میں ہاتھ جوڑیں میں آکے اے نبیان دے سردار تسی آپ آکھ رہے ہو کیسا حسین اور تسی دساؤ کہ کیسا حسین. کیا بات ہے. تسی دساؤ کہ حسین کیسا ہے کیونکہ سوال ہی ہے حسین دے متعلق اور جواب بھی ایسا ہونا چاہیے جس کا کوئی جواب نہ ہوئے. فردسانی کائنات کی مدی تو جو میرے پاس ہے. سارے دیکھو کیسا حسین ہے. آؤ سارے دیکھو کیسا حسین ہے. کہہ رہے ہیں یہ نبی میرے جیسا حسین ہے. بسم اللہ بابا. آل محمد سلامت رکھ. میں لگ دفعہ پڑھ رہا ہوں سارے دی مرضی جنہ دی مرضی ہاتھ بلند کر کے بولو حیدری. آؤ آؤ سارے دیکھو کیسا حسین ہے. آؤ آؤ سارے دیکھو کیسا حسین ہے. آؤ آؤ سارے دیکھو کیسا حسین ہے. کہہ رہے ہیں یہ نبی میرے جیسا حسین. آل محمد سلامت رکھے. کیا بات. آل محمد تو واسطہ رکھن. پہلا شیر جڑے مسلمان آدن اسی رسول دے امتی آئے. رسول نے ساڑی شفاعت کرنی آدن جے کوئی مسلمان آدن اے انہوں دا دعویٰ ہے. مسلمان آدن اسی رسول دے امتیاں معاشر دے دن رسول نے ساڑی شفاعت کرنی. اے مسلمانہ دا دعویٰ ہے لیکن آؤ رسول دے کلو پوچھئے او کس نو اپنا امتیاں دے. نیاز مولا سر چاہ کے شیر سننے اے مسلمانہ دا عقیدہ ہے اے انہوں دا ایمان ہے کہ اسی رسول دے امتیاں. آؤ رسول دے کلو پوچھئے او کس نو اپنا امتیاں دے. شیر ماں سمانے میں پیادا جو بھی اس کو چاہے گا وہ ہے میرا امتی.
रसूल दे कोलों पुछिए रसूल किस नूं अपना उम्मती आख रहे तो जो मेरे पासे करनी है जेड़े मुसलमान आदन असी रसूल दे उम्मती हाँ उन्हां मुसलमानां नूं मुखातब होके आख रहे हैं जो भी इसको चाहेगा वो है मेरा उम्मती है मेरा उम्मती हो जो भी इसको चाहेगा वो है मेरा उम्मती है मेरा उम्मती मैं हूँ जिंदगी अंबिया की ये मेरी जिंदगी हाय हाय मेरी जिंदगी मैं हूँ जिंदगी हूँ नतीजा सुने ये मेरी जिंदगी ये मेरी जिंदगी ये ना होता मैं ना होता ऐसा हुसैन है हुसैन बादशाह किस अजमत दे मालिक आले मोहम्मद तोड़ी बिस्मिल्लाह मैं लख दफ़ा पढ़दा बाबा जेड़े मुसलमान आदन असी रसूल दे उम्मती हाँ बिस्मिल्लाह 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 तोड़ियां दुआवां मौला इज़्ज़त रिज़्क़ च इज़ाफ़ा फरमा जेड़े मुसलमान आदन असी रसूल दे उम्मती हाँ लेकिन और रसूल दे कोलों पुछिए लख दफ़ा उन्हां मुसलमानां नूं जेड़े लोग आदन जेड़े मुसलमान आदन असी रसूल दे उम्मती हाँ उन्हां मुसलमानां नूं मुखातब होके आख रहे हैं जो भी इसको चाहेगा वो है मेरा उम्मती है मेरा उम्मती हो मैं हूँ जिंदगी अंबिया की ये मेरी जिंदगी ये मेरी जिंदगी ये ना होता मैं ना होता ऐसा हुसैन है पढ़ो यार मैं लख दफ़ा पढ़ा बिस्मिल्लाह आपकी नजर इस शेर का मफ़हूम कर रहा हूँ दो रिश्तों बिस्मिल्लाह 56 बरस हुसैन वाह वाह 56 बरस हुसैन रहे हैं रसूल से हाय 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 56 बरस हुसैन रहे हैं रसूल से अब हशर तक रसूल रहेंगे हुसैन से हाय हाय क्या बात बिस्मिल्लाह लख दफ़ा पढ़दा यो शेर पढ़िए जी बाकी थक तेरे गए जेड़े लोग आते हैं जेड़े मुसलमान आते हैं असी रसूल दे उम्मती हाँ उन्हां मुसलमानां नूं मुखातब होके आख रहे हैं जो भी इसको चाहेगा वो है मेरा उम्मती है मेरा उम्मती मैं हूँ जिंदगी अंबिया की ये मेरी जिंदगी ये मेरी जिंदगी ये ना होता मैं ना होता ऐसा हुसैन है हाय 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 आले मोहम्मद तोड़ी जिंदगी दराज बिस्मिल्लाह तोड़िए दुआ में दस आले मोहम्मद तोड़िया जिंदगी दराज फरमावन अगला शेर सुनाइए जी
شب عاشور جناب ہور اپنے خیمے دے وچ موجود ہیں. ایویں شب عاشور جناب ہور اپنے خیمے دے وچ موجود ہیں. چہرے دا رنگ تبدیل بدن دے وچ لرزا. عمر سعد آئے ڈیکیا دے ہور ہن تے اساں جنگ جت لئیے. کیوں پریشان ہے؟ تیرے چہرے دا رنگ کیوں تبدیل ہے؟ تیرے جسم دے وچ لرزا کیوں ہے؟ کیوں پریشان ہے؟ جناب ہور ڈے کے آدن عمر سعد میں کو ڈسا سکتے ہیں کہ کل جنگ ہونی ہے یا کوئی نہیں. ڈے کے آدھے ہاں معمولی جی گل ہے، کل صبح جنگ شروع ہو سی دوپہر ویلے ختم ہو سی گل ختم. اے ڈے کے آدھے جناب ہور آدن اگر اتنی گل ہوئے آ تو میں کو پریشان ہون دی ضرورت کوئی نہیں. صرف ایک گل نہیں. اے ڈے کے آدھے اچھا پھر پریشان کیوں ہوں؟ شیر پڑھیے جی، میں نے نثر پھر کرنی پوسی تو جو میرے پاسے کرنی ہے. جڑے ویلے آکھے نا جنگ ختم ہو ویڑی ہے گل ختم. جناب ہور دے آواز آندی ہے اگر اتنی گل ہوئے آ تو میں کو پریشان ہون دی ضرورت کوئی نہیں. جناب ہور عمر سعد دے پاسے ڈے کے آدن جڑا منظر میں دیکھ رہا اور تو نہیں دیکھ رہا. عمر سعد دے آواز آندی ہے کیڑا منظر کیڑا منظر کیڑا منظر. جناب ہور عمر سعد میں مخاطب ہو کے آدن ایک طرف تو سارا حق ہے ایک طرف بات. جڑے لفظ سن کے بولن دے آتی ہے وہ بندہ بولے. آل محمد توڑی دن کے اطراف فرماون اگر اتنی گل ہوئے تو میں کو پریشان ہون دی ضرورت کوئی نہ. جڑا منظر میں ویکھ رہا تو نہیں ویکھ رہا. عمر سعد دے کیڑا منظر کیڑا منظر. جناب ہور عمر سعد میں مخاطب ہو کے آدھیں ایک طرف تو سارا حق ہے ایک طرف بات ایک طرف بات ہے ایک طرف مظلوم ہے اور ایک طرف قاتل ایک طرف قاتل. تیری طرف تو یزید ہے اور میرا حسین ہے. ہائے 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 آل محمد صلی اللہ علیہ وسلم. بس آخری شعر نتیجہ دینا چاہنا اے میں قصیدہ پڑھنے آخری شعر تو جو ہے میرے پاس وہ نتیجہ ضرور ہے کیونکہ کوئی بھی چیز ہوندی اس کا نتیجہ ضروری ہو. بڑیاں کوششاں ہوئیاں کہ حسینیت ختم ہو حسین ختم ہو جائے حسین مٹ. بڑیاں کوششاں ہوئیاں لیکن اس کا نتیجہ ویکھنا ہے. جتنیاں بھی انہوں نے کوششاں کیتیاں ذکر نہ ہوئے بم دھماکے کیتے گئے فائرنگ ہوندی رہی عزاداراں نو شہید کیتا گیا. وجہ کیا ہے؟ حسینیت ختم ہو جائے حسین حسین نہ ہوئے. لیکن اس کا نتیجہ کیا نکلے میں پیادہ ان کا دشمن تو فنا ہے مٹ گیا لعنتی. عزادار بولے یار عزادار بولتا چنگا لگتا ہے مجلس حسین دے وچ. اتنیاں کوششاں ہوئیاں لیکن یہ ذکر پھر بھی نہیں مٹیا. مٹے کون ہیں؟ آپ مٹ گئے. نتیجہ سننے جنہوں نے کوششاں کی حسینیت ختم ہو جائے وہ نتیجہ ویکھنا. انہوں لوگوں نے مخاطب ہو کے آکھ رہے ہیں ان کا دشمن تو فنا ہے مٹ گیا لعنتی مٹ گیا لعنتی. ان کا دشمن تو فنا ہے مٹ گیا مٹ گیا لعنتی. جو تھا منکر دین کا وہ ہو گیا دوزخی ہو گیا نتیجہ. ہر کوئی اب کہہ رہا ہے زندہ حسین ہے. ہائے ہائے ہر کوئی اب کہہ رہا ہے
میرے پاس نازل مولا رومن دے دن اگر رونا تو ساڑھے واسطے وچ نہیں ہائے تو ساڑھے واسطے وچ اتنی ہائے کرے جو او بی بی راضی ہو ونجے جڑی بھیرا دی لاش نہیں رو سکتی اس بی بی دی حسرت نہ رونا جڑی بی بی نو وین دی اجازت نہیں ملی بی بی آدھی ہے او مسلمانوں بھیرا بھی میرے مارے گئے تو روڑ بھی میں پورے دے بی بی فرمیندے ہیں مسلمانوں اگر میں کو بیران دی لاش تے بھین دی اجازت ملے ہاں نا میں زمانے کو ڈسا ہاں جو بھین بیرا دی لاش تے کی بھی رو دیئے زمانے کو ڈسا بسم اللہ بابا تبرکن ذکر مصائب بڑی ہو گئی عبادت چونکہ آج 2 محرم میں میرے امام دا قافلہ کربلا دی زمین تے آئے مخصوص مضمون 1-2 بند پڑھنا چاہنا بکھڑا میرے پاس ہے لہیا مینڈا ہایا چن بچنا اگے مول نہ قدم وداوے ہے بھی اوہ جا جندیا چھوٹے سن وچ میں تو منزلہ پچھدا میں تے کوشش ہی کر سکتا رومن دا سامان پیدا میں کرنا ہے رومڑا تو سا آپ ہے آ لہیا مینڈا چن بچڑا اگے مول نہ قدم ودا میں ہے بھی اوہ جا جندیا چھوٹے سن وچ میں تو منزلہ پچھدا ہاں میں 2 محرم کو میرے امام دا قافلہ کربلا دی زمین تے آیا مولا اندہ پہلا نام غازریہ ہے دوجہ نام ماریا ہے تریجہ نام نینوا ہے مولا اندہ چوتھا نام چونکہ نر فراد نزدیک ایوہ سے ستر فراد سجا ہے میرے امام دی آواز آندی اچھا دسا سندے ہو اندہ کوئی ہو نام ہے جنہ ماتم کرنا بے میرے پاسے جڑ ویلے میری ماں نے آکے ایسا ہو کوئی نام ہے اے ہاتھ جوڑ کے آدم والا اندہ پنوانا کربلا ہے جڑ ویلے کربلا دا نام آئے جا اچھے جٹ پہ تے قلب کے علی مسئولے جندہ ہاتھ پاسے تے اچھا رو کے آدیے چھوٹے سن وچ میں تو منزلہ پچھدا جنہ ماتم کرنے بیٹھے میرے پاس بسم اللہ ہے بھی اوہ جا جندیا چھوٹے سن وچ میں تو منزلہ پچھدا جڑے ماتوی آئے بیٹھے ہو مکانی آئے بیٹھے ہو انہاں بندے نو دعوت دے لے اگلی 70 سننی ہے بی بی
खजर तलू सर चा ओ बीबी रो के आदियत नाले दादी बचावने माँ हुसैन दी राज़ी होवे एक और वैन पढ़ना चाहना करबला दी ज़मीन मेरे इमाम ने 60,000 दिनार दे के खरीद की थी खैमे लग गए सारा मजमून छोड़ देते बंद पढ़ना चाहना मेरे इमाम ने जड़े वेले खैमे लवाए ना मेरे इमाम ज़मीन करबला ते आए ज़मीन करबला दी आवाज़ आंदी मौला इस जात बड़े बड़े सौदागर आए लेकिन मैं को खरीद नहीं संगे जेड़े हाजिर बैठे हो मस्जिद जेड़े हाजिर बैठे हो उन्हां दे नाल मेरी गल है जेड़े वेले उस ज़मीन करबला ने गल की ना मौला इत्थां बड़े बड़े नबी आए रोंदे वल गए रोंदे टुर गए जेड़े वेले आखे रोंदे टुर गए मेरे इमाम ज़मीन करबला नु मुखातब हो के आदे ओ नबी है मैं ढूंढे मैं हुसैन ओ कल्ले है मेरे नाल परदादार ज़मीन करबला दी आवाज़ आंदी मौला मैं बड़ी डरौकली ज़मीन मैं बड़ी बंजर ज़मीन बड़े बड़े ताजर आए मैं को खरीद नहीं संगे जेड़े वेले बार बार आते ना बड़े बड़े ताजर आए मैं को खरीद नहीं संगे ओ वेले मेरे इमाम करबला दी ज़मीन ते सज्जा हाथ रखे करबला दी ज़मीन मुखातब हो के मेरे इमाम आदन आवाज़ों दे खर्च सुन के हायो बल गए होसे गट माल वाले सौदागर मेरे माँ दे आवाज़ आंदी है मेरा माल में कान तू ज्यादा है मैं दीन दे मुल्क दादा खर्च सुन के हायो बल गए हो सन ओ घट माल वाले सौदागर मेरे मां रोके आदन मेरा माल में कान तू ज्यादा है मैं दीन दे मुल्क दाता मेरे इमाम ने माल कड़ा पेश किया जना मातम करना है माफ़ी मांग के आखिरी वैन बड़ी हो गई इबादत बड़ी मंजूरी वाली मजलिस है जेड़े वेले मेरे इमाम ने ज़मीन करबला खरीद की है आसमान तू दलाल कदालत मातम दी दावत दे रहा आसमान तू दलाल कदालत दे के आदे मौला तू साडे माल दी कीमत में अदा करेगा मेरे इमाम दी आवाज़ आंदी ओ दलाल कदा मेरा माल मामूली कीमत नहीं जेड़े वेले आखे ना मेरा माल मामूली कीमत नहीं दलाल कदा दी आवाज़ आंदी मौला मिस्र दा बाजार आई जेड़े वेले जनाब यूसुफ फरोख्त होया मुल मैं पाया और जना मातम करना वेखना मेरे पास मिस्र दा बाजार आई जनाब यूसुफ फरोख्त होया मुल मैं पाया जेड़े वेले दलाल कदा ने ये गल कीती है